کر کے جڑا سر سور تھی سر سید جنوں آندے جے انہیں بھی آخیا بھی او بی بی او میں تے سکول نہیں کھولنے میں مردوں دے کھولاں دا یہ تے آپ ہی کھول لین دے کی مطلب جدو مرد دلہ بن جاتا ہے عورت پردے چ کیویں رہ سکتی مرد بغیرت ہوے عورت حیا وچ کیویں رہے گی مرد سر دا سائی ہے سیانے آندے نے افسر ٹھیک ہوے تے عملہ ٹھیک رہندا ہے افسر خراب تے جناب عملہ کیویں جناب ٹھیک رہ سکدا ہے اللہ قرآن وچ فرماندا ہے الرجال قوامون علی النساء مرد عورتوں دے اوتے افسر نے حاکم نے مرد ہون تے جدوں عورت افسر بن جاوے اس ویلے سمجھ مرد مرد ہی نہیں رہا مرد خسرا بن گیا تے خسرے دے اوتے رن چڑھ جاندی خسرا رن دے اگے لگ رن دے پیچھے تے رن دا خسرے دے اگے ساڈا کلندر لاہوری اقبال بولیا ہاں کیونکہ بابا قوم خسرے دا ذکر تے اج میں کر بیٹھا تے کلندر دا ذکر کراں جو غیرت والا جنا سی ذرا بولو اے سبحان اللہ ساڈا کلندر اقبال فرماندا ہے شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں مفت میں کالج کے لڑکے ان سے بدزن ہو گئے واز میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے اقبال فرماندا ہے سکول دے لڑکے مولوی صاحب نال لڑ پے مولوی صاحب آپ پردے دی گل کیوں پیا کرنا رنا پردے کرن گیا ساڈی عیاشی کیویں ہوے دی مولوی صاحب آپ پردے دی گل نہ کری علامہ اقبال آندا ہے پر مولوی صاحب بھی ہن اگلے دن صاف کہہ چھڑیا علامہ اقبال سکول دے لڑکیاں نو جواب پہ دیندا ہے آندا وہ سکولی بغیر تو کیوں پہ لڑتے جے مولوی صاحب نال مولوی صاحب بھی کل تقریر دے اندر کہہ چھڈیا کی کہہ چھڈیا وال میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے آخر مولوی صاحب نے تقریر کر دیا صاف چاہ کے وہ پردہ ہوئے کس تو جب رنا کہ تو پردہ کرن مرد ہی رن بن گئے نے اور سنو میں قسمیا بیان میں آزمایا سانو رنا ویکھن تے پردے کرن لگ پیندیاں نے ویندیاں جان منہ پرا کر لین گیا پردے سٹ لین گیا تے سکولیاں نو ویکھن نا تے جڑا پردہ ہوتا ہے وہ بھی چک لیندیاں نو آندیاں ہے تے ساڈے نال دا ہی ہے نا وہ سگوں ہور چوڑیاں ہو جاندیاں ماشاءاللہ ازما کے ویکھیا جی یار میں قسمیا بیان داڑی پگ والا بندہ اس سادے لباس والا بندہ عورت نو ٹکر جاوے عورت بھج بھج کے پردہ کرے گی پینٹ شرٹ والا ٹکر جاوے داڑی منا ٹکر جاوے مچھا منی کھڑا ہوئے تے او ٹکرے تے او سگوں لا چھڈ دی او آندی ہے ساڈی جنس دا ہے نبی پاک نے فرمایا من تشبہ بقوم فهو منهم جڑی کسی قوم نال مشابہت کرے انہاں دے وچوں ہے جڑا رن اے منہ تے داڑھی چھلدا ہے اے رن نال کردا مشابہت رن نال مشابہت کیتی تے اے بن گیا انہاں دی قوم وچوں تے انہاں دی قوم وچوں جڑا ہوئے اون دے تو رن کادے واسطے پردے کرے او جھلیا تو سونے نبی دی سنت اپنا کے ویخ تو پھر بن جائے گا پورا مرد جدو پورا مرد بنے گا عورتاں تیرے تو شرماون گیاں ہاں تیرے تو پردے کرن گیاں
مرد اصل وہی ہوتا ہے جہد تو عورت پردہ کرے.